باداماں دے کھا جاندا۔ جانور دے کھان توں اندازہ لائی دا، جانور جنا خوش ہو کے کھاوے نا۔ دوستو، قاسم کے کام چیک کریں، ڈبے میں ہی دودھ نکالنا شروع کر دیا۔ دوستو، قاسم کے کام چیک کریں۔ ویڈیو دوستو سیو کر لیو، ایہو جیہیاں ویڈیو تہانوں روز روز نہیں لبھنا کہ پاکستان چ کجھ ایسے وی جوان آ جیہڑے موڈھے تے درخت چکی پھردے۔ اوہ وی چار چار۔ اوہ وی چار چار جناب عالی، چیک کرو۔ قاسم نے کہیا جوان جان بندہ ٹکریا وا تے ایہدا فائدہ چک ہی لواں اج فیر نا میں۔ ہاں جی، السلام علیکم دوستو۔ ویڈیو شروع کرن توں پہلے ویکھو جناب، چار درخت جیہڑا اسی موڈھے تے رکھ کے لیائے، نہ سانوں گڈی لبھی، نہ رکشہ لبھا۔ کوشش اسی کیتی وڈا ٹرک کرا لئیے، پر ٹرک والا وی گیڑا کرا گیا۔ ایہنوں میں کی فائدہ ایہو جیہیاں جوانیاں دا؟ لدیے موڈھیاں تے تے چلیے فیر۔ لو جی، لد کے تے اللہ خیر کرے نکل آئے آں جی۔ تے ایہہ درخت انشاءاللہ تعالیٰ بنن گے۔ ہن جی چنگیاں تکڑیاں نیں، ویکھو ایہناں نے اکھاں کرنیاں شروع کر لیاں گیاں۔ چلیے سر جی، سدھے ہوئیے فیر۔ چلو، اوہ ویکھو کوئی درخت کتے گیٹ چ وج کے گیٹ the نقصان نہ کر دے۔ آہ ویکھو جوانیاں ذرا، اے ماشاءاللہ جی۔ ایہہ چار آ قاسم، پنج آ؟ چار نیں اللہ دے حکم نال۔ لو جی، ایہناں نوں پرلے پاسے لانے آں، ٹھیک اے۔ تے کجھ جانور نویں وی آئے، تہانوں ایہدا شوق وی کرانے ایہناں دا وی۔ ایہہ کتوریاں نیں۔ بہرحال پہلے اج نا شجرکاری کر لئیے، دن بہ دن لیٹ ہوندے جاندے نیں، موسم نکلدا جاندا اے، بعد چ جیہڑا کم خراب ہو جانا۔ ہن جداں پونگریاں نیں نا، ایہناں نے فٹافٹ چل جانا۔ ہتھ پوا یار۔ پھڑ لیں گا؟ دیکھیں سٹ پٹ نہ لوا لیں کتے۔ ہیں؟ توں تے اکو تھبے چ چار درخت چک لے۔ لو جی، ماشاءاللہ ویکھو تے اسمان دی اج کلر وی بڑا خوبصورت اے، نیلا نیلا جیہا ہویا آ۔ سب توں وڈی ادھر لانی، ادھر سب توں زیادہ ضرورت آ۔ سب توں وڈی ادھر لانی آ، فیر ادھر لانی آ تے فیر ادھر لانی آ۔ کیونکہ ایہناں دوواں نوں آپاں نوں زیادہ ضرورت اے، ایہناں تے زیادہ دھپ رہندی اے، ادھر ہن سورج پرتدا، ایہدا چھاں جلدی آ جاندی۔ ہیں؟ ایہہ بزرگاں نے لانی۔ کی کہندے، آ کے لاؤنی آ؟ ایہدی کی وجہ؟ اوہ ذرا آپ لاؤن گے۔ اچھا۔ پڑھائی پڑھوئی کر کے لاؤن گے۔ چلو، ایہہ وی صحیح اے گل فیر۔ فیر آپاں کتورے رکھا آئیے یار فیر۔ آ جا فیر۔ اک کتوری جیہڑی اسی دے دتی ساہیوال ارسلان بھائی نوں جناب عالی، جیہڑی وائٹ سیگی پہلیاں بچیاں دے وچوں، تے اک جیہڑا کتورا سیگا بلو آئیز والا، اسی ایہناں تے رکھائی نا۔ فیر پھڑ قاسم ٹوکری پھڑ یار، ٹوکری پھڑ آ، کتوری وائٹ رکھائیے یار۔ ایہہ آڑی بھونکدی پئی یار، چلے رکھانے۔ جی تے ویرو، ویڈیو شروع کرن توں پہلے اک چھوٹی جیہی ریکویسٹ آ، ٹھیک اے، اگے میں تہانوں چینل دسن لگا جی، ٹھیک اے، تسی میرا ویر اوہنوں سبسکرائب کر دینا وا۔ ڈیلی آپاں اک بندے نوں وی سپورٹ کریے نا تے 30 دن چ آپاں 30 بندیاں نوں سپورٹ کر سکدے آں۔ محسن جدن میرے کول آیا سی، تقریباً 200 تے کجھ سبسکرائبر سیگے تے ایس ٹائم اوہدے 650، 675 سبسکرائبر ہو چکے آ اور ویوز وی اچھے آ رہے، یعنی دوست انٹرسٹ کر رہے آ۔ تے ایہہ وی اپنے اک دوست نیں زبیر بھائی جناب، ایہہ یو کے ہوندے آ، میرپور دے نیں، آزاد کشمیر دے۔ اوہناں وی چینل بنایا، شوق کردے آ، سانوں سپورٹ کردے، ساڈا حق بندا اوہناں نوں سپورٹ کریے۔ پہلا سبسکرائب میں کراں گا، بعد چ تسی کرنا، ٹھیک اے؟ تے ڈن کر دیو، محبت کر دیو۔ ایسے طرح تسی وی چینل بناؤ، اسی تہانوں سپورٹ سارے رل مل کے کراں گے۔ انشاءاللہ تعالیٰ اپنا اک سرکل بن جائے گا، اک فیملی بن جائے گی، اچھا شغل میلہ بن جائے گا۔ تے ٹکا کے سپورٹ کرو جناب عالی، پتہ لگے بھرا نوں کہ پنجابی شوق نال سپورٹ کیتی اے۔ لو جی ویرو، سب توں پہلے تے میں جناب آپ سبسکرائب کراں گا، ٹھیک اے، کیونکہ ہن میں ویڈیو ایڈٹ کرن لگا سی۔ ایہہ سبسکرائب، ٹھیک اے جی، تے ایہہ چیک کرو، سبسکرائبڈ ہو گیا جی۔ ایہہ گھنٹی آ گئی جی، ٹھیک اے جی، تے ایہہ میں نوٹیفکیشن کر دیاں گا جی آل تے، ٹھیک ہو گیا جی۔ ایہہ چینل اے بھائی دا شوق کی دنیا، ٹھیک اے جی۔ تے ایہنوں جناب عالی کر لیا سبسکرائب تے بیل آئیکن وی پریس کر دیو۔ تے بھائی نے جناب بکروال دا شوق آ، ڈیلی بھائی ہونی بکروال دیاں ویڈیو لاندے آ، ٹھیک اے جی۔ شوق کی دنیا، @shauqapnaapna۔ جناب سبسکرائب ہونے چاہیدے نیں 2.34K نیں، گھٹو گھٹ 5000 سبسکرائبر ہونے چاہیدے آ۔ بنی بنائی پیکنگ آ ساڈے کول، ٹھیک اے جی۔ ہول سیل دا ساڈا کم آ، ساڈے کول پیکنگاں وی تیار ہی ہوندیاں۔ اوہ کتورا وی پاؤنا؟ کتورا نہیں، گڈی لے کے لینی کتورے والی۔ ہاں، اک میں پچھدا گڈی والے نوں فون کر کے۔ ایہہ چیک کرو جناب، ٹھیک اے جی، کوالٹی فیمیل دی۔ ایہناں نے ساڈے کول پہلے وی ارسلان بھائی نے جوڑا لیا سی جناب، تے جوڑا دے وچ اوہناں کول فیمیل مر گئی اے، تے فیر دوبارہ جناب اوہناں نے ساڈے نال ہی رابطہ کیتا کہ ارسلان بھائی فیمیل لینی اے، ٹھیک اے جی۔ تے میں کہیا چیک کر لوو، اک واری ذرا چسکی لوا دئیے، ددھ شدھ ماں دا پی لین بچے، تے فیر جناب عالی چلے آں اسی ایہنوں رکھوان۔ اک آخری چسکی اے ویسے کہ چلو جانے جانے آں، کیونکہ لے کے کتی تھلے ددھ وی کوئی نہیں رہ گیا ہن تے نا، ددھ وی کتی دا بالکل معمولی جیہا ہی اے بس ہن۔ آ لگی چنگن جی۔ لو جی، بھائی ہوناں دا نام وی ارسلان ہی اے، ٹھیک اے۔ جدن آئے سی کڈے کڈے، تے اج کڈے بھالو بن گئے، ویکھو۔ ایہہ جناب ارسلان بھائی کول چلیے، گندے مندے ہوئے آ، آپے نوا لین گے، کیونکہ ٹھنڈ ویسے تاں نہیں نوائے۔ آہ چیک کرو ذرا، ٹھیک اے جی، اوکے، پیک کرو جی۔ تے ارسلان بھائی کول جناب جا رہیا ساڈے ایہہ جانور۔ ساڈے کول صرف پچھے اک آ بگھیاڑی آ رہی نے، وائٹ فیمیل، دو بگھیاڑی فیمیل آ ساڈے کول، صرف دو بچے پچھے اوہ بچنے بس۔ اوہناں دے ساڈے اپنے ہیگے نیں۔ ہاں جی، ہو گیا پیک جی، اوکے کرو جی۔ ایہنوں لائیے ہن ایتھے ڈوری تے نکلیے، اللہ خیر کرے فیر۔ لو جی، ریڈی ہو گئی تے اسیں چلے آں ذرا۔ میں موٹر سائیکل دی چین ٹھیک کرانی اے، میں کہیا اندر اوہ کرا لواں تے قاسم ذرا اوہنوں لے کے آندا کتوری نوں۔ اوہ پیک کر کے اپر رکھ دتی اے۔ جا رہی اے جی ساہیوال۔ ایہہ جناب کارگو کرا دتے نیں، ٹھیک اے جی۔ ایہہ اڈا اپنا سٹی ٹرمینل فیصل آباد، ایتھوں رکھوا دتی اے فیمیل گڈی دے وچ، ٹھیک اے جی۔ جا رہی، اللہ خیر کرے، اللہ دے نصیباں چ کرے۔ لو جی، عدنان صاحب وی آ گیا، جیہدے نال لگے آں لان بوٹے۔ آہ وڈیاں میں کیہا ایدھر لانے آں، ٹھیک اے، اک اودھر تے اک آہ لگ گئی اے۔ ایہہ حاضر موقع تے ویکھو، بالکل تہانوں ٹہنیاں ای لگ رہیاں نیں۔ بہرحال ان شاء اللہ تعالیٰ اللہ دے حکم نال ہو جانیاں جی، ٹھیک اے۔ دیکھو، اکھاں پٹن دے بالکل قریب آ گئیاں آ تے ہن ان شاء اللہ ایہنے اکھاں کھول لئیاں تے فیر ہو جانا۔ تے باقی پھل سٹا کے تے ایتھے اوہ وی لوانے ہن ان شاء اللہ تعالیٰ اپنا گھاہ وی۔ رومن وی بہتر ہو گیا، ویکھو، عین زخم شخم عین خشک ہو گیا، چہرہ وی، اکھ وی سویلنگ شویلنگ اللہ کرے اتر گئی اے، عین ماشاءاللہ زبردست فرسٹ کلاس ہو گیا رومن۔ بس 2 توں 3 دن صبر کر، اج میں ہفتے والے دن تیرا بچہ وی لے کے آنا، تینوں ملاواں گے فیر۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم، اللہ دا نام لے کے دوستو اج شجرکاری دا آغاز کر دتا جی، ٹھیک اے۔ تے پانی وی جیہڑا پا تا۔ ہاں جی، چلو اک واری پانی لاؤ نا، ماں پانے آں فیر ایہدے وچ ذرا۔ لو جی، ایہہ بسم اللہ کر کے لا دتیاں نیں۔ ہن سائیڈاں تے دور بناواں گے ایہناں دے۔ ایہہ ایدھر میں کیہا تھوڑی چھوٹی ٹھیک آ، اودھر وڈیاں، کیونکہ جے آہ پھٹ گئیاں نیں نا تے ایہناں دا فیر آسرا واہوا ہو جانا، ایہناں نے چھاں کھڈیاں تے واہوا کر دینی چھیتی۔ نال ایتھے ایہناں دے مڈھ لاواں گے گلو دیاں ویلاں، ایتھوں چڑھا کے سدھیاں کھڈیاں دے اتے تے کھڈیاں تے اوہنے شیلٹر بنا کے نا ٹھنڈی چھاں کر دینی ایہناں نے۔ خوشبو ای بڑی VIP اے۔ تیری کدھر گئی؟ بسم اللہ جی۔ ہن کٹیے جی، پہلاں میں کیہا ٹائمو ٹائم جیہڑا گھوڑے نوں مصالحہ دئیے، باقی ڈاگز وغیرہ نوں کھانا شانا بعد چ پانے آں ذرا۔ پہلے گھوڑے نوں مصالحہ دے لئیے، فیر جان لگیاں ایہناں نوں بنھ جاواں گے۔ فیر مینوں سپیشل راتی آؤنا پیندا، جدوں اودوں آؤنا، اودوں آ کے ایہنوں میں توڑی چوکر دانا دونا پاؤنا، نہیں تے ہن ایہنوں مصالحہ دتا ہوئے گا نا، جھٹ باہر ایہنوں قاعدہ کر کے بنھ دینا ہیگا۔ جان لگیاں ویہلے ہو کے کم نبیڑ کے ایہنوں پا جاواں گے ذرا۔ شامہ ای نظر آ رہیا جی؟ ہاں جی۔ آ رہیا نظر کہ نہیں؟ اوہ ایہناں دی شام کی وی کتی لے گیا، جرمن شیفرڈ جی نہیں پھردی ہوندی۔ ہمیں کداں دی گواچی اے، 2-3 دن ہو گئے۔ جمعے والے دن۔ تے جدوں اوہ بندے آئے سیگے براتیے۔ ہاں جی۔ اوہ جدوں پچھلے جمعے دی میرے خیال گل آ، جدوں براتیے آئے سی نا، ولاگ لایا سی جیہڑا، اوہ ویرو ایہناں دی کوئی کتی شامے دی لے گیا چک کے۔ ایہہ ہن مینوں کہندا، مینوں اک کتورا دیو ایتھوں تسیں، میں رکھنا آ۔ تے میں کیہا توں سانبھنا کوئی نہیں ہیگا، دسو ایہناں نوں کتورا دئیے ایہنوں کہ نہ دئیے ذرا؟ ہیں؟ ایہہ کہندا جی اک کتورا مینوں دیو، میں شوق نال سانبھنا، میری کوئی کتی لے گیا چک کے۔ ایہنوں میں کیہا تیرے کول پلنا کوئی نہیں، توں سکول چل جانا، بچے پال، میں ایتھے پئے پلدے رہن دے، توں ایتھے آ کے شوق کر لیا کر۔ ایہہ سوکھا نہیں کم دے؟ ہیں؟ صحیح۔ بولدا نہیں؟ صحیح، صحیح۔ ایہہ کم سوکھا نا؟ ہاں جی۔ سامی ایہی جانے، شوق توں کر لیا کر، توں تصویراں کھچنیاں شام نوں، پھراؤنا تراؤنا، جیویں مرضی، جیہڑا مرضی کھول کے لے جایا کر۔ توں ایویں سکول دی پڑھائی وی تیری خراب ہونی مڑ کے۔ اسیں تے ویہلے آں، دیکھ لا، آہ تیرے سامنے ہن پیاز کٹی جانے، دیکھ لا۔ ہیں؟ گھر دے بھاویں کم کریے نہ کریے، ایتھے سارے کم کرنے پیندے آ۔ آہ دیکھ۔ آہ دیکھ، پیازاں دی نا آکڑ مر گئی، نرم ہو گیا پیاز ہن۔ ہاں جی۔ ہن اتے آپاں پاؤنا جیہڑا اپنا ہتھیں تیار کیتا ہویا مصالحہ۔ آہ دیکھ، اوہ خوشبو ایہدی بڑی ٹائٹ آ۔ ایہہ ایدھر وکھا دے۔ اینا کو مصالحہ چاہیدا بس، جنا اک مٹھ چ آ جاندا نا، اینا مصالحہ گھوڑے نوں ڈیلی دینا ہوندا، اسیں کیہڑا ہفتے بعد دینا۔ جیہنے ڈیلی کھانا اوہدے واسطے اینا بہت آ۔ تے باقی کہندے نیں گھوڑے نوں جدوں وی مصالحہ دینا نا، ایہنوں قاعدہ ضرور کراؤنا، گھڑیالا ضرور پاؤنا تاکہ گھڑیالا چلاوے، ایہدے منہ چوں جھگاں جھگاں نکلن۔ ایہدا اندروں جیہڑا بایا بادی، منہ چوں پانی، غبار ایہدا اوہ نکلے۔ آہ لو جی، ہن پہلے مصالحہ ہو گیا ریڈی، ہن گھوڑے نوں دینے آں تے فیر ایہنوں قاعدہ کردے آں۔ ہیں؟ تیرے سامنے داں گے یار، تاں توں مذاق سمجھ۔ عدنان کہندا توں مصالحہ دے لینا گھوڑے نوں کہ نہیں؟ تیرے سامنے دینا، دیکھیں۔ پہلے انگلی رکھ نا، منہ چ لا چلے۔ کیوں؟ انگلی کاہتوں رکھنی؟ نہیں، منہ چ لاوے پتا، منہ چ گانہہ پچھانہہ کرے۔ اچھا، ہن توں سانوں سکھائیں گا، دس فیر، ہیں؟ واہ تیرے پرتھوی راج چوہان دے۔ پتہ توں پا کے گیا ہونا ایہنوں، ہے نا؟ ہاں، تے ہتھ وی پا دئیے تے ایہدا کی مجال آ جے کچھ کہہ جاوے تے۔ ایہہ کہندا نہیں کچھ۔ ایہہ کہندا نہیں نا کچھ۔ ایہہ جیہے ہیرے روز روز لبھدے دس۔ بسم اللہ۔ ایہہ کہندا میری ویڈیو نہ بنایا کرو جدوں میں کھاندا ہاں نا، تے خاص کر کے جے مصالحہ لیندا ہاں۔ اوداں کہندا مینوں جو مرضی کر لو۔ کل نوں مصالحہ دیندے پئے سی کہ منڈے آئے تے ایہہ بھائی کھلو گیا نا، منہ ای نہ ہلاوے۔ جدوں اوہ منڈیاں نے موبائل بند کیتا وا، تے ایہہ چودھری کہندا، لے ہن بھاویں تسیں مینوں دو مٹھاں دے لیو بھاویں۔ ہن مصالحہ دینا نا ایہنوں، ہن قاعدہ کر دینا۔ میں کہیا پہلے مصالحہ دے دتا ایہنوں، اگے جان لگے دئی دا۔ ہن جندرا میرے کم کم کردے آں، نبیڑدے آں، ریڈی ایہنے ہو جانا وا۔ فیر ایہنوں توڑی وانڈے دا پا کے تے اسیں ویہلے تے نیند پوری کرنی اے۔ ہیں؟ چمی دیو ذرا۔ اے تیرا بھلا جی بس۔ چلو جی۔ ہاں، کہی جاندا نا، دیکھ۔ قاسم دیندا پوری وڈی پنی بنا کے، میں دینا تھوڑا تھوڑا جیہا کر کے، تاکہ اوہ تھوڑا تھوڑا کر کے نا اوہنوں کھان چ وی آسانی ہوندی اے۔ کڈھ دتی بائی ایہنے گٹیاں گوڈیاں چ مصالحے نے بھائی۔ ہن کیہڑا بنایا؟ ہن آپ بنایا بھائی، میرا اپنا ذاتی فارمولا لیک نہیں کرنا بھائی۔ میرا ذاتی فارمولا دیکھ توں، پیازاں دے پا کے نا ڈیلی دئی دا۔ قاسم آ گیا لگدا۔ موٹر سائیکل دی آواز آئی۔ لگا نا دے۔ اچھا، گنے روندیاں۔ ہاں دے۔ میں نا رالاں نکلیاں پئیاں۔ ایہہ ہن جیہڑا ایہنے ہرا کھادا نا، ماشاءاللہ سویر دی کھلی بھری، ہلے وی تھوڑے جیہے اوہ چ پئے آ۔ کھلی چنگی بھر دئی دی اے۔ ہاں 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 ہاں، دیکھیا مصالحے؟ میں پاپی آں، میں بڑے پاپ کیتے۔ اوہ اپنا ہن ایہہ جھٹ چب لوگا، اندر آؤ، کم شم کریے اپنے، نبیڑیے ذرا، جانوراں نوں کھانا شانا پائیے، کر کے ویہلے ہن جان لگے نوں بنھ کے توڑی پٹھے پا جاں گے۔ اج منگل آ تے جمعے رات والے دن آؤنا نے منن والے نے، سویرے نوا دینا اک واری چنگے طریقے نال۔ اج میں لیٹ ہو گیا سیگا، گڈی دا کم کراؤندا رہیا۔ سویرے نوں سارا چنگی طرح نال شیمپو شیمپو مار کے نوا دینا، صاف ہو جانا، والاں چ گھٹا نکل جانا تے فیر ایہنوں جمعے رات انشاءاللہ منا دیاں گے ایہنوں۔ دیکھیں کھیڈدا انکل والے نال۔ دوستو، قاسم کے کام چیک کریں، ڈبے میں ہی دودھ نکالنا شروع کر دیا۔ دوستو، قاسم کے کام چیک کریں۔ قاسم، آپ کو برتن نہیں ملا کیا؟ جب بالٹی بھر جاتی ہے تو یہ حرام دہ کام کرتی ہے۔ دوستو، قاسم کو ڈر رہتا ہے کہ اگر بالٹی بھر گئی، لات مار کے جو ہے نا، افسوس سے اس کو گرا نہ دے۔ دوستو، قاسم بڑا ہوشیار ہو گیا۔ دوستو، دیکھیے ذرا، ماشاءاللہ، تو جو بالٹی سے دودھ نکالا ہے نا اس نے، بالٹی بھری سی۔ ہاں، تو اس نے اگر دوستو تھوڑی سی بھی ٹانگ مار دیتی نا دوستو، تو اس نے کام جو ہے وہ سارا خراب کر دینا تھا۔ ٹائم ہو گیا بچوں کو بھی کھانا شانا ڈالنے کا، تو ان کو بچوں کو لگے ہیں دوستو کھانا ڈالنے۔ یہ دیکھیں کتنا شور شرابہ کری جا رہے ہیں۔ اس نے آج جانا تھا مگر بندے نے فون نہیں اٹھایا، اس لیے ہم رکھوا نہیں سکے، ورنہ ہم نے یہ بھی رکھوا دینا تھا۔ چلو، اس کی زندگی تھی، یہ اس کی ودی تھی، ایک دن کا رزق ہمارے پاس لکھا تھا، اس لیے ہم اس کو رکھوا نہیں سکے۔ صبح کے ٹائم ہم اس کو رکھوا دیں گے، ٹھیک ہے جی۔ یہ جائے گا منڈی بہاؤالدین دوستو۔ کی ہویا؟ نہیں، ودی انج کہن ڈیا، ایہدی ودی سی جی۔ اوہ ودی میرے منہ نے کہا، ہن اردو بول رہے ہیں دوستو۔ اوئے، میں کہیا وی آپاں کیہڑا قصائیاں نوں دینا، توں اردو دے چکر چ۔ اوہ ودی جو اوہدی بولی سا، مطلب یار، اوہدی روٹی ودی سی لالا نا، اوہدا رزق ساڈے کول دیہاڑی اک دا لکھیا سیگا، اوہنے وی دیہاڑی اپنی ماں نال کڈھنی سیگی رات اک، تے اس کر کے ساڈے کول ٹکیا رہیا، بندے نے فون نہیں چکیا ہیگا۔ تے ہن میں پہلے ایہناں بچیاں نوں پاواں ایتھے، ٹھیک اے، تاکہ ایہہ کھا پی لین۔ ایہناں توں سٹارٹ کردے، ایہناں نے شور زیادہ شروع کیتا ہویا وا۔ ایہہ دو بچے آئے سیگے نا، تے مینوں آہ فیمیل وی تھوڑی نا ڈھلی ڈھلی جیہی لگ رہی اے، کیونکہ ایہدا حصہ وی ایہہ جیہڑی ایہہ کھا جاندی سیگی نال والی جیہڑی، ایہہ بہت ہی تیز آ، ٹھیک اے۔ تے ایہدا وچاری دا ماڑکو جی دا میرے ورگی دا وی حصہ کھا جاندی سیگی۔ ہن ایہناں دوناں نوں الگ الگ بنھیا ہویا، تسیں ویکھو پٹے پائے، ڈوریاں پائیاں نیں، ٹھیک آ۔ ایہناں نوں علیحدہ علیحدہ بنھیا اس کر کے، کیونکہ بچے آئے کتوں دوروں، تے اس کر کے ایہنوں میں کہیا علیحدہ علیحدہ رکھو، بجائے ایہناں نال تاڑن دے۔ اوہ بچے سارے ٹھیک نیں۔ آہ ویکھو بگھیاڑی دے کن شن وی کھڑے کرنے شروع کر دتے آ۔ اور کل ناصر محمود بھائی دے جناب عالی پیسے وی آ گئے سیگے، ٹھیک اے، ڈبل پیمنٹ ریسیو ہو گئی سانوں اوہناں دی۔ پہلے اوہناں نے میرے بینک چ بھیجے، نہیں آئے، فیر اوہناں نے میرے نام تے بھیجے، ڈبل پیمنٹ ریسیو ہو گئی اوہناں دی۔ بچے جناب عالی سانوں کول پہنچ چکے نیں، پیسے پہنچ چکے تے بچے وی دیکھو کن شن کھڑے کرنے شروع کر لئے اوہناں نے۔ تے ایہناں نوں اسیں الگ الگ پاواں گے، ایہنوں وی تے ایہنوں وی، کیونکہ آہ میں کل جدوں دوواں نوں اکٹھیاں نوں پایا نا، تے آہ جیہڑی بہتی تیز سی، سارا ایہدا مال کھا گئی اے۔ آہ لگ گئے سارے کھان پین، ٹھیک اے جی۔ اک پھڑ لیا، کچھ نہیں کہندی کتی یار، اوہ نہیں بہندی یار، پھڑ لیا۔ اوہ بگھیاڑی جا کے بچہ اوہنوں چنگھن لگ پئی کتی نوں۔ اوہ بجائے ایتھے روٹی شوٹی کھان دے، اوہ جا کے دو چنگھن لگ پئی۔ اوہ لے۔ او یار پھڑ لا، نہیں کچھ کہندی تینوں۔ او بچہ پھڑ، توں کتی نوں کی دیکھن لگ پیا؟ کتی نہیں پیندی، ایویں ڈری جانا دس۔ اونج کہندا میں شوق کرنا دس۔ ہیں، اونج ویکھ لو، کہندا میں شوق کرنا تے کم دیکھ لو، تے ایہنوں کو اپنے ڈر دے کوئی بچہ پھڑ نہیں ہوندا پیا۔ ایہہ جھٹی لاؤ، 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 دوا دو کھانے دی کرو۔ ایہناں نوں کھلا کے اندر تاڑیے، ٹھنڈ وی بڑی ہو گئی آ۔ شام the time ہوندا، بچیاں واسطے بہت ٹھنڈ آ، سانوں بھاویں نہیں لگدی ہیگی۔ ایہہ معصوم بچے نیں چھوٹے چھوٹے، نال ایہہ ٹھنڈ اے۔ لیا، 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 چھڈ، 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 اوہنوں لیا کے چھڈ ذرا۔ چھڈ، چھڈ، چھڈ ذرا، کھان دے، کھان دے ایہناں ذرا۔ آہ دیکھ میرے پیراں چ وڑیا آ کے بلی، نیلی اکھ والا جیہڑا۔ کھاؤ، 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 شاباش، جلدی کرو، جلدی کرو، فنش کرو۔ ایہناں توں بعد ایہناں دی واری اے، فیر وڈیاں نوں پانی۔ تے کھا لین، ایہناں نوں کھا کے اندر تاڑ دینے آں فیر۔ آہ دوآ دو جڑی نا کھان واسطے، اوہ مٹھی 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 کھاندی، اوہ چھڈ کے پچھے ہو گئی۔ اوہدی رسی اوہ ولیٹی گئی اے۔ تے جے ایہنوں میں علیحدہ علیحدہ نہ پاؤندا، جس دن اوہنے کھانا سی، ایہنے اوہدا فنش وی کر جانا سیگا۔ اوہ کھا رہیا، دیکھو، اوہنوں کول برداشت نہیں ہو رہیا کہ مینوں وی پاؤ۔ سنگلی کراواں تے ایہناں کھا جانا۔ بوٹیاں کھا پہلے، بوٹیاں، بوٹیاں، بوٹیاں۔ لبھ لبھ کے کھا پہلے وچوں بوٹیاں ذرا۔ او بس اوئے۔ اوہ پہلے بوٹیاں بوٹیاں کڈھ کے کھان لگا۔ کہندا روٹی بعد چ کھاواں گا، کتے کھوہ نہ لین میرے کولوں۔ شاباش رومن۔ رومن دے اودھر دے لک تے وی نشان آ تے متھے تے وی نشان لگے ہوئے، ویکھو ذرا۔ ہن دیکھو جی، اج تریک ہو گئی 11۔ جدن مسالہ پہلے دن دتا سی ایہناں نوں پھکی، اودن رومن دی صحت ویکھی سیگی تے ایہہ فل زوم کر کے دکھا رہیا۔ صحت ویکھ لو رومن دی اج۔ حالانکہ 2 دن بیمار وی رہیا پچھے، سویلنگ سویلنگ وی منہ تے رہی آ، فیر وی ایہہ کہ شکر اللہ کھاندا پیندا ٹھیک رہیا جی۔ ٹھیک ہے جی، تھوڑا جیہا جانوراں نال دوائی دارو وی کر کے رکھو، جانور تہاڈے عین فیر فٹ ہی رہن گے۔ تاں دیکھو 2 ہفتیاں دے وچ ماشاءاللہ رزلٹ چیک کر لو۔ ہجے 11 تریک ہوئی، 4 دن رہندے آ ہلے۔ جانور دے کھان توں اندازہ لائی دا، جانور جنا خوش ہو کے کھاوے نا، تے اس شے توں دوستو اندازہ لائی دا کہ جانور صحت مند آ، نہیں صحت مند، کی رولا۔ ہن بنو جیہڑی ہے، بنو ڈھلی ہے، بنو صحیح کھل کے خوش ہو کے کھاندی نہیں جی۔ بنو گوشت گوشت کھا گئی ہونی آ، روٹیاں نہیں ایہنے کھادیاں۔ ویکھ لو، اوہی گل ہوئی آ، اوہ تاں گوشت گوشت چک کے کھا گئی آ تے تھلوں روٹیاں سبزی اوہ نہیں کھادی۔ اوہ ہن ہولی ہولی کھائے گا۔ ویکھو، ہن لگی کھان، کہندی لے وی میری برائی نہ کر، میں ہنے کھا لینی آ۔ ایہنوں کل وی میں کہیا انجیکشن لایا سیگا تے ہن فیر ایہنوں میں جناب انجیکشن لان لگا۔ ویکھو، گوشت گوشت کڈھ کے کھا گئی ہے تے روٹیاں ہن تے سبزی جیہڑی آہستہ آہستہ کھان لگی ہے، کیونکہ بدلدا موسم آ، اس کر کے کچا گوشت بند کر کے فوری ایہناں دی ڈائٹ چینج کر دتی۔ اکدم انی گرمی ہو گئی ہے کہ ہن پسینے آنے شروع ہو جاندے آ۔ رہ گیا صرف اپنا وڈا لاسٹ جیہڑا کیج دے وچ اوہ۔ تے ہلو، آہ ویکھو وی ماشاءاللہ صحت مند آ نا، دیکھو کوئی کو ہن پسلی شسلی نظر آندی اے، گول مٹول آ، بریڈنگ دے حساب دے نال بالکل تیار آ اور ایہہ ہیٹ تے وی آنے والی اے۔ تے ایتکی جی انشاءاللہ اوہ وڈا کتا اپنے کول ہی رہیا تے میرا دل اے ایتکی اوہنوں توں ہی کراس کراواں گے، کیونکہ ایہدے بچے بڑے کانی تے فائٹ والے بندے ہیگے۔ ٹکس وغیرہ سارے ریموو ہو گئے ایہدے۔ تے باقی سیب والا ہی میوہ آیا، دیکھ لو، جدن آیا سی اوہ وی ویڈیو کڈھ کے دیکھ لیو تے ہن والی ویکھ لوو۔ پسلیاں پسلیاں جیہڑیاں نا، اللہ کرے لکون لگ پیا آ، کیونکہ ڈیورمنگ ہی ہن کیتی تے کل انجیکشن لایا وا۔ باقی جانور کھاندا وی خوش ہو کے آ۔ ٹھیک ہے جی، گوشت کتے نوں لازمی کچا پاؤ، ابال کے پاؤ، ٹھیک ہے جی، نظر آ رہیا ایہدے وچ، ٹھیک ہے۔ گوشت ضروری، کتے دی خوراک گوشت ہے، روٹیاں نال تے ایہنے ڈھڈ ہی بھرنا بس۔ باقی جو کوئی نا کہ ددھ، روٹیاں ایہہ چیزاں کتے دی خوراک ہے تے اوہ خوراک نہیں ہیگی۔ کتے دی خوراک جیہڑی ہے صرف اور صرف دوستو گوشت آ، گوشت دے نال ہی کتے دی صحت بندی ہے۔ روٹیاں تے سبزی ایہہ صرف ایہدا ڈھڈ بھرن واسطے۔ سبزی چ فائبر ہوندے آ، اوہ زیادہ گوشت کھان نال ہیٹ نہیں ہوندی، اوہنوں کنٹرول کردے آ۔ دوسری گل ایہہ آ کہ ایہناں نوں فیر پیٹ صحیح رہندا وا، پاخانہ شخانہ ٹھیک کردے آ، نارمل کردے آ۔ جیہڑے زیادہ گوشت دیاں ہڈیاں ایہناں چیزاں کھا کے ہیٹ دے نال نال ایہناں نوں فیر لیور تے وی افیکٹ ہوندا وا، فیر ایہناں دا پیٹ وی خراب ہوندا وا، فیر ایہہ جیہڑی آ کانسٹیپیشن ایہناں نوں قبض ہو جاندی ہے۔ اس کر کے نال سبزی سبزی تھوڑی بہتی ایڈ کیتی رکھیا کرو، ٹھیک آ۔ ساڈے کول ددھ والے جانور، اوہناں نظام کوئی نہیں ہیگا، اسیں ددھ نہیں پاندے۔ بہت سارے لوک ددھ پاندے آ، پر ددھ وی پاؤنا نال کوئی دوائی دارو کر کے رکھو۔ ددھ نال بے بادی دا مسئلہ بندا، اوہ زیادہ پرابلم ہوندی ہے۔ اس کر کے گوشت جیہڑی نا اوہ کتے نوں لازمی کسے نہ کسے صورتحال چ دوو، تہاڈا جانور جیہڑا الحمدللہ ودھے گا، گھٹے گا نہیں۔ لو جی، تہاڈیاں اکھاں دے سامنے تیار ہو رہی خالص بھل تے خالص روڑی۔ کیا کمبینیشن ہے بھائی! جلدی جلدی سین دیکھ لو، سین مس ہو گیا تو گواچ جائے گا۔ دوستو، قاسم کے کام چیک کریں، قاسم پتہ نہیں بھل کہاں سے ڈھونڈ کے لے آیا ہے۔ دوستو، قاسم کے کام چیک کرو، اس کو مکس کری جا رہا ہے۔ قاسم، اس کو مکس کر کے کیا کرو گے؟ اوہ جیہڑی شجرکاری کیتی، اوہناں تے پاواں گے۔ اوکے جی، شجرکاری میں مکس کرے گا دوستو۔ ساتھ میں ببلی چاکلیٹ بھی مکس کری جا رہا ہے۔ چاکلیٹ کو فوری پکڑ لو، یہ ہمارے گند ڈال دے گی ڈیرے پہ۔ دوستو، پہلے آپ کو پتا ہے اتنے زیادہ گند پڑا ہوا ہے، پھر اور مکس ہو جائے گا۔ اس کو مکس کر کے ڈالیں گے تاکہ جو ہے وہ قوت مدافعت زمین میں آئے گی۔ گوبر دیکھیں دوستو، بالکل خشک گوبر ہے، پتہ نہیں قاسم کہاں سے ڈھونڈ کے لے آیا ہے۔ قاسم، کہاں سے لے کر آئے ہو یہ گوبر؟ 2 کلومیٹر اگوں۔ 2 کلومیٹر دوستو فاصلہ کر کے قاسم صبح کا نکلا اور ابھی تک دیکھیں جا کے یہ لے کر آیا۔ دوستو، خشک چیک کیا اس نے، مشین کے ساتھ اس کو ڈرائی کیا ہے، مشین کے ساتھ بالکل اس کو ڈرائی کرنے کے بعد لے کر آیا۔ دوستو، بالکل چیک کریں، خشک ہی ہو گیا بالکل۔ اب اس کو تھوڑا تھوڑا سا مکس کر کے ڈالیں گے تاکہ دوستو جو ہم نے شجرکاری کی ہے وہ پوری ہو جائے۔ کیوں جی پہلوان جی، ایسے ہی ہے جی؟ ٹھیک ہے جی، تو کامیاب ہو جائیں گے، اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ کوشش تو بندہ ہی کردا نا، کوشش بندہ کردا۔ دوستو دیکھو، قاسم نے 2 کلومیٹر سے دیکھے تو کون تھا؟ قاسم نے اللہ کی کہنا، کہندا ایہہ کیہڑا بندہ وا؟ نیانے وی۔ اچھا، تاں مینوں اشارے کرن ڈئے، چپ۔ چپ کر۔ چپ۔ ایہہ بڑا تیز آ ساڈا یار آ، دیکھو۔ کہندا مینوں کتورے دیو، میں سامبھنے، ہیں۔ تے میں جدوں ایہنوں کہیا، بھائی اوتھے اپنا کتی کول پھردا بگھیاڑی بچہ، لیا ایہناں نوں کھلائیے، تے اودوں ایہدے کول ڈردے ماریاں چک کے نہیں لیا ہویا۔ واہ حاجی صاحب، تسیں انج ای سوہنے لگدے، تسیں نہ کتے شتے رکھو، تسیں انج ای سوہنے لگدے آ۔ اسیں جو ہیگے تہاڈے خادم، تہاڈے نوکر سامبھن واسطے۔ میں تاں کہندا ڈیلی شام نوں آیا کرو، اوہنوں کھول کے مشین تے چڑھایا، نسایا بھجایا، ریسٹ کیتی، ایہناں نوں باہر پھرایا، کہ فوٹواں ویڈیو بنائیاں، گھوڑے دے جھوٹے شوٹے لئے، اپنا رانجھا راضی کیتا، جان لگے بنھ کے چلے گئے۔ صحیح ہے کہ نہیں؟ صحیح ہے نا؟ ہاں جی، تسیں گھروں گالاں کھانیاں میرے یار، دسو۔ لو جی دوستو، اج دے ولاگ دا کردے اختتام، اپنے ویر ارسلان اجازت دیو، ملاں گے نیکسٹ ولاگ چ فیر۔ اللہ حافظ۔